السلام علیکم جی، گڈ مارننگ، کی حال چال اے سب دا؟ خیریت نال او؟ خوش رہو، آباد رہو، دعاواں چ یاد رکھو۔ نویں ہو تے سبسکرائب کر دیو، لائک کر دیو، شیئر کر دیو۔ اہلاً سہلاً، مرحبا، بخیر راغلے، چشم ما روشن، دل ما شاد۔ انشاءاللہ۔ بھائی سناؤ، کی حال جے؟ تسی ایڈی لمی بانہہ کر لو پہلے۔ چل یار۔ اسی تے بھائی ناشتہ کرن دے آں تے تہاڈے واسطے وی۔ ہاں، لیا چاہ لیا۔ ناشتہ آپ لوگوں نے دیکھ لیا تھا تے ہن ڈائٹ ایہہ تہانوں اصل چیزاں دس رہے آں کہ جیہدے چ تسی ہیلدی وی رہو تے تہاڈا ڈائٹ پلان وی ڈسٹرب نہ ہووے۔ ایہہ ریوڑیاں نیں گڑ دیاں، ایہہ پنی کہہ لو یا جو وی، مینوں نہیں پتہ اپنی اپنی زبان چ کی کہندے ہو تسی۔ تے ایہہ وی گڑ دیاں نیں، تلی والیاں جیہڑیاں نیں۔ تے ایہہ چنے جیہڑے نیں، تہانوں پتہ اے فیر کیا ہی بات اے ایہناں دی۔ اج آفیشلی وزٹ ہو رہیا اے جی پراپرٹی the, جیہڑی کوئی سیل کرنی اے، کجھ پرچیزنگ واسطے ویکھن آیا سی۔ تے ہن میں جیہڑا نا نماز دا وی ٹائم ہو گیا تے ہن واپس جا رہے آں۔ تے جیہڑے علاقے چ اسی کم کرنے آں، مطلب ساڈا جیہڑا ایریا اے، اوہدے چ کجھ پنڈ والا ماحول وی اے تے کجھ شہر والا وی اے، ٹھیک اے نا؟ مطلب کجھ نئی آبادی اے تے کجھ جیہڑا مطلب اوہ آلریڈی جیہڑا اے جگہ ہی نہیں، اوتھے پلاٹ ہی نہیں اے، ٹھیک اے۔ تے ہن تہانوں وکھانے آں۔ صدر جان دے ذرا۔ ایہہ علاقہ ویکھ کے یا جگہ ویکھ کے بندہ ایہہ کہہ سکدا اے بھئی ایتھے جگہ کسے نے کی کرنی اے یا کنے دی مرلہ ہونی اے یا کی حساب اے۔ تے ویسے تسی اپنا آئیڈیا دسیو ہاں کہ ایتھے کس طرح توں مرلہ ہووے دی جگہ، تے میں فیر تہانوں ویسے ہی دس دینا واں کہ ایتھے ریٹ کی اے۔ ایہہ چل جا۔ دیسی ماحول۔ ایہہ جی کھجور والا ڈیرا، ایہنوں دبئی روڈ وی اے، مشہور اے، اک کھجور دی وجہ توں دبئی روڈ بن گئی اے۔ ایتھے ریٹ جیہڑا نا جگہ دا، اوہ 7 لکھ توں مرلہ اے۔ ہن تساں سوچنا اے کہ ایتھے 7 لکھ توں مرلہ، ایہدے نالوں اچھا نہیں بندہ کدھرے کسے اچھی جیہی سوسائٹی چلی لے، ایہہ اوہ۔ ایہہ ویکھو کی لکھیا اے، پڑھو ذرا، ملی دبئی چلڈرن پارک۔ ٹھیک اے جی۔ تے خوشبو جیہڑی اوہ دیسی ماحول دی، تہانوں پتہ گوبر پیا سامنے، ارد گرد چھپڑ روڑیاں دی خوشبو وی جیہڑی تہانوں تر و تازہ کر دے دی۔ تے ایہہ ویکھو ایدھر ایڈی وڈی لنڈا مارکیٹ وی لگ گئی اے۔ ایہہ کسے پاسے ایڈی وڈی مارکیٹ نہیں ہونی۔ ہن تے ریٹ اونج ہی چڑھ گیا ایس علاقے چ۔ خیر جا، چل۔ السلام علیکم جی لالا جی۔ کی حال اے؟ ٹھیک ہو؟ صحت وی اے ٹھیک اے؟ رضا صاحب، پلاٹ اے دو دو مرلے، تن تن مرلے۔ جزاک اللہ۔ ایہہ مسجد بن رہی اے جی ایتھے اگے، لیکن ایہہ رہائش اے، دکاناں بن رہیاں نیں۔ ایتھے دکان the rate تسی پچھو تے، کی حال اے؟ ایتھے ریٹ پچھو تے ریٹ جیہڑا تہانوں اوہ 12 لکھ، 15 لکھ روپیہ جیہڑا دکان the rate اے۔ علاقہ جیہڑا تسی ویکھ لیا کہ کنیاں سہولیات نیں ایتھے تے کنا مطلب خوبصورت، ماشاءاللہ۔ لالا جی بائیک چلانے لگے اور میں نے کہا ہے ہم نے جانا ہے جی، کچھ اسٹیشنری کا سامان لینا ہے انہوں نے، اور میں نے بولا کہ حاکم علی چلائے گا بائیک اور میں پیچھے بیٹھ جاؤں، تو ہاشم علی کہتا ہے، ابا پھر میں پیدل آ جاتا ہوں، آپ دونوں جاؤ، کیونکہ کہہ رہا ہے میں رسک نہیں لے سکتا۔ اللہ پاک اپنے حفظ و امان میں رکھے۔ چلو جی لالا جی، بچوں نے اسٹیشنری لینی ہے اور یہ جی مارٹ آ چکے ہیں اور اسٹیشنری میں کل نہیں لے کے گیا تھا اور اس کے بعد ہمارا پلان بن گیا کہ بچوں کے گھر جائیں گے، ہم سرپرائز دیں گے اور اس کے لیے میں کچھ لے لوں۔ اب دیکھیں میں کیا لیتا ہوں۔ پتر، اک مہربانی کرنی اے، جیہڑی ضرورت دی چیز اے نا، اوہ لینی اے، ہیں؟ بھئی، ایہہ نہیں کرنا اے کہ بھئی، ایہہ وی آون دیو تے ایہہ وی آون دیو۔ سمجھ آئی اے نا؟ ایہہ پہلے توں ہی فیر پھڑنی اے۔ کرنٹ اپنے آپ نوں پہلے توں ہی لانی اے۔ یہ لے لوں۔ ایڈا تو ہوشیار ہے۔ یہ کہہ رہے جی، یہ لے لوں، یہ کرنٹ لگتی ہے نا اس سے۔ ایہناں دی قسمت چنگی اے، 2022 دے بچے نیں۔ ایہہ ہوندے نا 1985، 86، 87 یا 90s دے، تے فیر ایہناں نوں پتہ چلنا سی۔ ہن ویلیو ای نہیں رہی کسے چیز دی، بندے دی نہیں رہی، چیزاں تے فیر چیزاں رہ گئیاں۔ کیوں جی؟ انسٹرکشنز ہاشم علی دے رہا ہے، چیز حاکم نے لینی ہے۔ اسپائیڈر مین والا لیا تھا پہلے اس نے، اور اب اس کو کہا، "لالا، وہ نہیں صحیح ہے، انج نہیں تے انج ہے۔" تو لالا کی اپنی کوئی چوائس ہی نہیں ہے۔ میں نے جو سوچا تھا وہ۔ یہ ماموں نے لے لیا جی بچوں کے لیے سرپرائز۔ تو ٹل پہ گیا ہوں تو یاد آیا کہ وہ تو لیا ہی نہیں بچوں کے لیے سرپرائز۔ بچوں کے لیے تو لے لیا اور میں اپنی باجیوں کے لیے بھی لے لوں، اور میرے خیال سے یہ کریم رول جو ہے یہ لے لیتا ہوں، اور پیسٹری۔ ادھر جا کے سارے کھائیں گے۔ ادھر جا کے سارے کھائیں گے۔ کیوں جی؟ ماموں کا سرپرائز ہو گیا خراب، اور یہ پیاری بیٹی سو رہی ہے بجو جانی۔ اب اٹھانا تو نہیں میں نے اس کو، کیونکہ اسکول بھی جاتی ہے آج کل یہ، تو اب ماما ہی دے گی اس کو سرپرائز۔ بچو، یہ دیکھو، بچو، یہ دیکھو، بچو، گائز، ماموں ڈال ہاؤس لے آئے۔ چلو جی، سونے دے۔ مونگ پھلی کھاؤ، گرم گرم کھاؤ، مونگ پھلی کھاؤ، تازی تازی، گرم گرم۔ کیوں جی لالا جی؟ ہاں جی، مزہ آیا؟ بائیک رائیڈ کا مزہ آیا؟ ہیں؟ ابا نے شوٹ نہیں کیا، بہت ہی ڈینجرس بائیک تھی۔ کی حال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ سناؤ، صحت طبیعت سب خیر خیریت ہے؟ ایہہ جی میرے بڑے پیارے دوست نیں جی، تے اللہ پاک ایہناں نوں زندگی تندرستی دے۔ تے کسے ٹائم ایہناں the interview لینے آں، انٹرویو لینے آں کسے ٹائم۔